ماشاءاللہ جزاک اللہ. سونی آواز سونی نات سنن کو ملی ہے تے مشاعرے دا باقاعدہ آغاز کریں دے پہ ہیں. یہ تو پہلے کہ میں اپنے پہلے شاعر کو دعوت دیواں صاحب صدر مار جاوید اقبال راج صاحب انہیں تو اجازت گنسوں. باقی دوست جتنے بیٹھیں عصمت گروانی صاحب رستم جھایا عابد اسیر بھائی جتنے شعراء بیٹھیں سارے میرے کل ودے شاعر ہیں. میں نظامت دے فرائض سار انجام دیونن سعید صاحب رل مل کے میں چلیسوں گزارا جتنی ایک میں کر سکساں. زکام طبیعت ناساز میں پہلے دوستوں کو ڈسے لیکن وقت بھی سر برائے شہباز پاکستان ہے جوید راج سے بنا دا حکم ہے جڑا بندہ وہ ٹالن لگے تھے کیسے لگ دی ہے تے اگر ناراض نہ تھی میں جڑے دوست پیچھے بیٹھے نہ تاں کرسیاں دے درمیان جڑا خلا ہے وہ پور کریں چاہ تے میں ایک نظم سنا کے مشاعرے دا ماحول بناوا چاہ. پہلے شاعر کو سرانچہ جڑے پیچھے دوست بیٹھے نگلیاں کرسیاں تے آوے سے تو سا اتنے تک ایک تاڑی سنوا گنو تاکہ مشاعرے دا آغاز کیتا وان سکے. دولہ صاحبان کو دیگر انتظامیہ کو شادی دی مبارکباد پیش کرنے ہیں اور بسم اللہ بہت مہربانیاں. بس این دوران اگر کوئی اہم شخصیت آویں یہ تو ان دی جہاں سوال آباد بڑا گنسوں. ملک خالق داد بھٹی صاحب ایک ایسن قدم دا وہ کیتے کہ اگے ہڈالی تے ہوندے مشاعرہ اور تاریخی اور یادگار مشاعرہ ہوندے ممکن ہے بہت سارے چہرے جڑے تھا موجود ہیں وہ اتھا ہوندے ہو سن تے آج صرف مقام دا فرق ہے جا دا فرق ہے اور ساڈا اپنا پروگرام ہے ساری شادی ہے اساں ہی کچھ یادگار برامنے تے اللہ کرے سی میں بھی توڑے معیار تے پورا اتر سکساں. باقی وڈے شعراء بیٹھن توڑے ملک دے نامور ہستیاں تاڑی مارنے تے کوئی حرج کو نہیں حوصلہ افزائی کرنے دوست اگر نال میرے چلسن تا انشاءاللہ لطف آسی اور تقریب ایک یادگار تھی ویسی بھی ہے. ایندہ مشاعرے دا جی سب تو بڑی گال ہوندی یہ ہوندی ہے کہ اساں لوگ جڑے کٹھے تھیندے ہیں شغل میلے بائی بہت سارے اندے جیسا محبتاں وڈاون کٹھے تھیندے ہیں پیار محبتاں میل ملاپ دا ایک ذریعہ ہوندے کہ میں بکھر تو آیا ڈھیر سارے چہران دی زیارت کرن کو مل گئی ہے بیا کوئی محل نہیں بن دے تے کوئی شے کو نہیں بن دی. سارے دوستوں کو پتہ ہے سارے ادب نواز بیٹھن. اسما سے میں ایک نظم سنے دا پیاں تے پہلے شاعر کو دعوت دینا استاد سے کہ کداہیں رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرا ہوا دے نال رشتے ہیں. بڑی مہربانی جزاک اللہ. سونا سنے تو سب پہلا مصرع انشاءاللہ میں مطمئن تھی گیا کہ میں تیرے معیار تے پورا اتر ویسا. کداہیں رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرا ہوا دے نال رشتے عورت دا کرب کیڑے. کداہیں رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرا ہوا دے نال رشتے. کداہیں شہوت شعور دیوی کداہیں اکھڑے ہوئے ساس سنبھلنی یا ہوش ولنی. کداہیں ہوٹل وچوں نکل دے ہوئے پیو تے دھی بارے بد گمانی تو سوچ ہٹی فطور چھٹی. کداہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دو لوگ کے دے دیں ہو شرم آوی ضمیر کھاوی تباہ کے سوچیں. کداہیں رکشے چ بیٹھی الہڑ پچھو سکوٹر بھجا کے تھکیں تو بہ کے سوچیں جو تیرا ہوا دے نال رشتے. کداہیں ہوٹل وچوں نکل دے ہوئے پیو تے دھی بارے بد گمانی تو سوچ ہٹی فطور چھٹی تو بہ کے سوچیں. کداہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دو لوگ کے دے دیں ہو شرم آوی ضمیر کھاوی تو بہ کے سوچیں. کداہیں شہوت شعور دیوی کداہیں اکھڑے ہوئے ساس سنبھلنی یا ہوش ولنی تو بہ کے سوچیں.
تو نہیں سوچیندا جو میرے سینے تے لگیاں قبراں چ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پل دین تے ساہ سنبھل دین تو نہیں سمجھدا جو میرے سینے تے لگیاں قبراں چ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پل دین تے ساہ سنبھل دین تے میری تخلیق کی تے پسلی دیتی ہے جیڑی بہشت دے وچ میکو تے لگ دے تو اوہا پسلی ودا گلیں دے تو میرے سینے کو کیوں پھلیں دے اللہ کرے میں سمجھا گنا تے میری تخلیق کی تے پسلی دیتی ہے جیڑی بہشت دے وچ میکو تے لگ دے تو اوہا پسلی ودا گلیں دے تو میرے سینے کو کیوں پھلیں دے تو میرے سینے کو کیوں پھلیں دے تو نہیں سوچیندا جو تیری رگاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے تے کو اتنا دیوانہ کیتے نماز وچ بھی تے ہوا جائی کو نشانہ کیتے نماز وچ بھی تے ہوا جائی کو نشانہ کیتے کداہیں ہوا تو گھن کے زہرا تے اپنے سونے سلوک کی دیکھیں تے میری مریم ملوک کی دیکھیں کداہیں حابیل بن کے بدنام کر گھنن کولو رج ونجے جا کداہیں پنلے دے روپ وچ ساکو چھوڑ کے کلے بھاج ونجے جا کداہیں کعبے چ ہوراں گولن تو اک ونجے جا ساکو پیراں تلے لتاڑن تو تھک ونجے تاں کھلو کے دیکھیں جو تیری زندگی دی پہلی پاؤں تے کو میری اونگشت لبسی پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی بہت مہربان کداہیں پنلے دے روپ وچ ساکو چھوڑ کے کلے بھج ونجے جا کداہیں کعبے چ ہوراں گولن تو اک ونجے جا ساکو پیراں تلے لتاڑن تو تھک ونجے تا کھلو کے دیکھیں جو تیری زندگی دی پہلی پاؤں تے کو میری انگشت لبسی پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی مکہندہ پیاں پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی ای تیری کنہی غلیظ ازل تو پلید سوچاں دے پاروں زندگی دے 4 ڈیں تائیں بہشت تینل فقط گزارا بھی نہیں چکیتا کوئی ایڈی میل آئی تیریاں اکھیں خدا تا تے کو ڈسن گوارا بھی نہیں چکیتا